اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین اکرام، محرم الحرام دے اس مہینے دے وچ فلسفہ عزاداری مظلوم کربلا دے سلسلے وچ پیش کیتے جان والے پروگراماں دا سلسلہ اگے ودے گا۔ اج دے پروگرام دا آغاز میں کر رہے ہیں وجہ خلق کائنات نبی سردار انبیاء محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک فرمان ذی شان تو جدے وچ آپ دا فرمان ہے اپنے اس بیٹے حسین واسطے کہ حسین منی و انا من الحسین، حسین میرے وچوں میں تے میں حسین وچوں ہاں۔ ہن نوجوان نسل واسطے گل بڑی عجیب ہے کہ حسین اپنے نانا محمد مصطفیٰ وچوں ہو سکتا ہے، لیکن محمد مصطفیٰ ایک نانا ہون دی حیثیت نال اپنے نواسے وچوں کیویں میں۔ ناظرین اکرام، نوجوان نسل نوں میں دسنا چاہواں گا کہ امام حسین علیہ السلام وہ ہستی نے کہ جنہاں نوں رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زبان چسا کے پالیا وڈا کیتا، مہر نبوت تے اپنے اس لاڈلے بیٹے حسین نوں سوار کراندے رہے اور آپ دا ہر لاڈ پیار ویکھیا، اور 3.5 سال یا 4 سال دا سن مبارک سی جدوں آپ نوں فرمایا سی حسین منی و انا من الحسین۔ گل اگے ودے گی کہ حسین محمد مصطفیٰ وچوں تے ہو گئے، ہن امام حسین علیہ السلام چونکہ ایک معصوم ہستی سن، انہاں زمانے نوں یہ دسنا سی کہ میں اپنے نانے وچوں تو ہاں، میرا نانا میرے وچوں کیویں میں، تے سفر اگے ودے گا۔ کربلا وچ آ کے میرے اس مظلوم امام حسین علیہ السلام نے زمانے نوں پوری کائنات وچ اے ببانگ دوہل اعلان کر دیتا، ثابت کر دیتا کہ اج تک میں اپنے نانا محمد مصطفیٰ وچوں سا، اج تو بعد قیامت تک میرا نانا محمد مصطفیٰ میرے وچوں ہوئے گا۔ اور یہ وجہ یہ ہوئی سی کہ اسلام نوں بقا عطا کرنے والا میرا یہ مولا پوری انسانیت دا محسن ہو گیا۔ پوری انسانیت جتھے جتھے موجود ہے، بلکہ انج کیوں نہ آکھاں جتھے جتھے عقل ہے اوتھے اوتھے حسین ہے، جتھے جتھے شعور ہے اوتھے اوتھے حسین ہے، جتھے جتھے غیرت ہے اوتھے اوتھے حسین ہے، اور جتھے جتھے حق ہے اوتھے اوتھے حسین ہے۔ اس واسطے عزاداری مظلوم کربلا دا تعارف نوجوان نسل واسطے اسی کرانا چاہ رہے ہیں۔ میرے نال اج 2 معتبر ہستیاں موجود نے جڑے انتہائی اہم علمی گفتگو کرتے ہیں۔ میرے نال موجود نے علامہ ڈاکٹر امجد حسین علوی صاحب جڑے کسی تعارف کے محتاج نہیں، نوجوان خطیب نے اور اتحاد بین المسلمین دے بہترین دائی نے۔ انہاں دے نال موجود نے بزرگ سادات سید زادہ سید علی زیگم حمدانی صاحب جڑے معروف شاعر نے، اور مرثیہ گوئی وچ انہاں دا ایک اپنا مقام ہے اور انتہائی اہم کلام انہاں دا ہوندا ہے۔ میں اپنے اج دے پروگرام دا آغاز کراں گا علامہ ڈاکٹر امجد حسین علوی صاحب کولوں۔ قبلہ یہ دسو کہ گزشتہ پروگرام میں اسی فلسفہ کربلا عزاداری مظلوم کربلا دے حوالے نال کر رہے ہیں۔ یہ دسو کہ انسانیت دا اتے بنیادی طور تے کربلا دے کس طرح احسانات نے اور انہاں دا آن والے وقت وچ کی اثر نکلے گا، اور انسانیت کیویں اعتراف کرے گی کربلا دا اور احسانات مظلوم کربلا امام حسین علیہ السلام دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رانا تقی باز جو سب پہلے گزارش میں کراں گا کہ فلسفہ کربلا دے حوالے نال بہت کچھ لکھیا گیا ہے اور خطباء و مقررین نے بہت کچھ کیا ہے۔ میں سمجھنا کربلا آقا دو جہاں سرکار ختم مرتبت والی کون و مکان دی ختم نبوت دا ایک بہت بڑا ثبوت ہے، اس لیے کہ آدم تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک جتنے انبیاء و مرسلین گزرے نے، نبی دے گزرن تو بعد جس لئے نبی دی امت بہک اور بڑک اٹھی ہے، مذہب مسلک تو ہٹے نے، تے اس ویلے کسی بھی نبی دے پتر نے اگے ود کے اپنے باپ یا اپنے نانا دادا دی نبوت اور رسالت دا دفاع نہیں کیتا، بلکہ اسی نبیوں دے بیٹے مخالف جاندے ویکھے نے کہ نوح نبی دا پتر ہے، تو وہ اتنا مخالف جا رہا ہے کہ نوح نے کہا کہ واپس آ جاتے، انہوں نے کہا میں پہاڑ بچا لے گا، تو آخری وقت تے نوح نبی پریشان ہو گئے تو کہا اللہ
تو وعدہ کیتا سی کہ تیری اہل بچے گی، تے اللہ نے فرمایا کہ لیسا اہلی، اے تیری اہل نہیں، کیونکہ تیرا پیروکار نہیں تو پھر تیری اہل بھی نہیں۔ حضرت موسیٰ دی قوم بھی، حضرت موسیٰ 30 دنوں واسطے چلے گئے، تو جس لئے واپس آئے نے تو پھر بچڑے دی پوجا ہو رہی ہے، گاں دے بچے دی پوجا ہو رہی ہے، تو پھر وہی کام کر رہے ہیں۔ کسی نبی دے بیٹے پتر نواسے پوترے نے قربانی پیش نہیں کیتی۔ جدو پوچھا گیا تاریخ دانا تو کہ کیوں نہیں کیتی، تو سب نے لکھا اس لیے کہ اگر قوم بہک بھی گئی، قوم ڈگر تو ہٹ بھی گئی، تو انہوں نے کہا کوئی گل نہیں، اگلا نبی آئے گا تو آپ دین پھر سیدھے رستے تے لائے گا۔ حسین علیہ السلام دا کربلا چ آنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین نو بچاؤنا اس گل دی دلیل سی کربلا چاہ کے کہ میں نکل آیا اس واسطے کہ محمد دے بعد ہن نبی کوئی نہیں آنا، ہن نبی دے وسیع آنے نے جنہاں نے نبی دی نبوت اور اللہ دے دین نو بچاؤنا ہے۔ جڑی گل انسانیت تے احسانات دی ہے تے قبلہ میں دیکھنا کہ اس کربلا دے وچ ہر رشتہ اور زندگی دا ہر کردار پیش کیتا گیا ہے۔ اسی ویکھنے ہاں کہ 13 سال دا لاڑا بھی اس کربلا دے وچ پیش کیتا جا رہا ہے کہ شہزادہ قاسم ابن الحسن کہ او کی کردار ادا کردے نے تے ایک لاڑے دی ماں دا کی کردار ہوندا ہے۔ اسی ویکھنے ہاں کہ جڑے چھوٹے جے شیرخور بچے دی ماں، جی ہاں، دی ماں اپنے ہتھاں نال اپنے دلہا پتر نو کیویں میدان ول بھیج دی تے چھوٹے بچے ماواں نو بڑے پیارے ہوندے نے، جڑے شیرخور ہوندے نے۔ اسی ویکھنے ہاں کہ اے ماواں، اور میں عرض کردا جاواں اس وقت ضروریت نال گل کہ ایک تے خانوادہ رسول سی، نواسیاں سرکار دو عالم دیاں، جناب زینب سلام اللہ علیہا، جناب ام کلثوم، اے تے او سن کہ جڑے لہو سن رسول دا، جڑا جزو نور مصطفیٰ سن، لیکن انہاں دے وچ جڑیاں دوسرے خانداناں تو آئیاں ہوئیاں مستورات سن، یعنی اس گھر دیاں نوواں سن جڑیاں، جناب ام رباب، جناب ام فروا، جناب ام لیلا، اے مستورات سن۔ یعنی اسی فرق ویکھنے ہاں کہ جدوں اسماعیل علیہ السلام دی ماں نو پتہ لگا کہ میرا پتر ذبح ہو گیا یا ہو جانا سی، واپس آئے تے گردن تے ایک نشان ویکھیا تے بی بی ہاجرہ نے کہا بھی ایتھے کی ہویا، تے واقعہ سنا بھی چھری چلائی سی تے دمبا ذبح ہو گیا تے بی بی ہاجرہ بے ہوش ہو گئیاں، پھر ہوش آیا تے روئیاں تے پھر بے ہوش ہو گئیاں، آخر کر چند دنوں دے اندر اسے غم چ مر گئیاں۔ تے پھر اے احسان دیکھو کائنات تے جڑا تسی سوال کیتا ہے کہ کائنات دیاں ماواں نو سبق دیتا انہاں ماواں نے کہ اگر دین تے مشکل بن جائے تے پھر جوان پتر تے پھر 6 ماہ دے بھی لال دے کے او دے دین نو بچایا جا سکتا ہے، او دے دین نو بچایا جا سکتا ہے۔ اور یہی گل ہے اسی دیکھ رہے ہیں کہ واقع کربلا چ امام حسین علیہ السلام نے اپنے جوان پتر نو میدان چ بھیجیا۔ ایتھے ساڈے اے وی رواج ہے معاشرے دا کہ پھوپھیاں یا ماسیاں مانگوا پتر لے لیندیاں نے بھی یہ ہن اج تو میرا ہو گیا۔ وہ بھی فلسفہ حسین نے دسیا ہے تے حسین دی زوجہ ام لیلا نے دسیا ہے کہ جے انج کہہ دیے نا بھی ایسے اپنی بھین نو دیتا پتر تے پھر او دا ہی ہو جاندا ہے۔ یہی وجہ کہ 10 محرم والے دن اس اکبر نو اے نہیں کیا کہ تیری ماں ام لیلا اجازت دے گی تے میدان چ جائیں گا، بلکہ حسین نے کہا تینوں پالن والی زینب اجازت دے گی تے تو میدان چ جائیں گا۔ تے او علی اکبر کہ جڑا شبیہ رسول سی، جڑا سورج چ محمد سی، کردار چ علی سی، او آگے پھپھی نو کہن دیا کہ پھپھی اماں چونکہ پالیا تو ہے، میں تیرا پتر ہاں، تو ٹوریں گی تے میں ٹوراں گا۔ یہ سارا احسان سی انسان میں۔ معروف ادادار سید علی زیغم حمدانی صاحب مرثیہ گو شاعر بانی بھی نے، پروگرامی اہتمام کرتے ہیں۔ میں حمدانی صاحب تواڈے کولوں یہ پوچھنا چاہواں گا کہ ہر سال پورے پاکستان پوری دنیا وچ عشرہ محرم الحرام دا اہتمام کیتا جاندہ ہے، عزاداری دا اہتمام کیتا جاندہ ہے، ماتمی جلوس نکلتے ہیں، اسی اپنے اپنے انداز وچ غم منانے ہاں۔ آخر دا مقصد کی ہے؟ اسی سارا انتظام و انصرام پورا سال انتظار ہوندا ہے کہ عشرے دا اہتمام ہوئے گا، عزاداری کریں گے، یہ کی لوگوں کو کی دسنا چاہتے ہیں؟ اسی میرے ذہن کسی شاعر نے ایک شعر آ رہا ہے اور میرا خیال ہے کہ اسی تے اس نے جواب ختم بھی ہو جانا۔ اس آکھیا کہ کچھ سال فرض کیجئے، کچھ سال فرض کیجئے، یہ مجلسیں نہ ہوں،
سارا جہاں حسین کا قاتل دکھائی دے. کیا بات ہے، کیا بات ہے، واہ جی واہ. یہ پہلے دن تو امام حسین علیہ السلام کی شہادت نے وقت تو کس راستے تو امام علی مقام ہاں لے جا کے اس بے آب و گیا جنگل وچ، اس سنسان جنگل وچ جس تک کوئی بھی آبادی نہ راستہ نہیں پہنچنا ہے. یزید نہیں سوچ ہی یہی کہ اتھے قتل کیتا جائے حسین ہاں کہ جتھے کسی پتہ نہ چلے. یعنی ما قبل شہادت امام حسین علیہ السلام ایک قاتل نہ فلسفہ ہے، لیکن اللہ پاک اس قربانیاں عبدالآباد تک زندہ رکھنا چاہنا ہے. اور امام علی مکان جس وقت مدینہ تو روانہ ہوئے اس وقت گفتگو طویل ہو ایسی مانی سمجھ آنی کہ میں ادھر جاواں یا نہ جاواں. 6 عبداللہ نامی اشخاص سرکار کو آئے اور انہوں نے کہا کہ اے آقا یہ عراق نہ سفر سواڑے واسطے مناسب نہیں ہے، تسی بغیر سر و سامانی نے استجا رہے ہو اور صاف صاف نظر آ رہا کہ یزید جڑا اس وقت بہت وڈے تخت تے بیٹھا ہے جس نے وچ شام شامل ہے، ایران شامل ہے، پتہ نہیں دمشق شامل ہے، کیڑے کیڑے علاقے شامل ہے. سواڑی شہادت یقینی نظر آنی. سرکار کیا کہ ماں میرے نانا جان نے حکم ہے، مشیت نی ای منشا اور خواہش ہے کہ میں ضرور اتھے منجاں اور میں اپنا حصہ دین الہی نے وچ جساں کہ اس وقت بہت زیادہ ضرورت ہے میں اپنا حصہ منج کے پاواں. بہت اچھے. پھر جس لئے سرکار نہ مسلسل انکار اور جڑے رشتہ دار معززین انہاں نہ مسلسل اصرار، انہاں آخیا کہ اے حسین پھر اس طرح کرو کہ تسی چلے جاؤ لیکن مخدرات عصمت اور یہ چھوٹے بچے نال گن کے نہ ونجو. سرکار فرمایا کہ یہ لکھیا جا چکیا کہ انہاں مخدرات عصمت نے کی کردار ہے اور انہاں بچیاں نے کی کردار ہے. یہ صرف میری شہادت تے گل ختم نہیں ہے. اگے سواڑے سوال نے مطابق جویا صاحب کہ فلسفہ کی تسی کیوں یہ بازاراں نکل جانے ہو، تسی کیوں ماتم کرنے ہو، تسی کیوں ماتمی لباس پا کرنے ہو. مخدرات عصمت نہ نال وینا اور بچیاں نہ نال موجود ہونا اس کا مقصد ہی یہی ہے کہ حسین کربلا شہید ہو وینا. حسین نی شہادت معاف کرنا ماں بعد شہادت نہ ذکر نہیں ہے، ماں قبل شہادت کئی ہزار سالاں تو حسین نی شہادت نہ ذکر ہو رہے ہے. علامہ اقبال حکیم الامت انہوں نے فرمایا کہ مدعائے سلطنت بودے اگر با چنی ساما نمی کر دے سفر. حسین نہ مقصد سلطنت خلافت یا ای جو کچھ بھی ہے اقتدار حاصل کرنا نہیں ہے. حسین نہ مقصد ہے احیائے دین محمد. پاک محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے دین ایک نوی زندگی دینا اور وہ زندگی اگر امام حسین علیہ السلام کربلا نے میدان چھکلے شہید ہو ونجنا اور جناب زینب سلام اللہ علیہ مخدرات عصمت و طہارت نال نہ ہونا تو یہ قصہ ہوتے ختم ہو ونجیا. سارا جہاں حسین کا قاتل دکھائی دے. دین اسلام نی حالت ہی ہے کہ 700 حافظ قرآن موجود ہے، قاری موجود ہے اور علماء موجود ہے. میرے آقا نی شہادت تو بعد جڑا فتویٰ دیتا گیا انہاں مولویاں اس وقت نے مولویاں جڑا فتویٰ دیتا قبلہ شاید سواڑی نظر چو گزریا ہوئے کہ قتل الحسین بالسیف شریعت جد ہی. حسین اپنے نانا کی شریعت کی تلوار سے قتل ہوا ہے. اور میں ادھر اگے نہ وہنا چاہنا کہ جی اطیع اللہ و اطیع الرسول و اولی الامر منکم، اولی الامر کی حکم کی مخالفت کی بیعت نہیں کی. حسین اس لیے قتل ہوا. اور ان ساریاں گلاں امام حسین علیہ السلام ایک اپنی اس شہادت نہ انہاں ساریاں گلاں نے ثبوت فراہم کیتے. اور جناب زینب پہلی ذاکرہ اور پہلی جلوس بردار ہے امام زین العابدین علیہ السلام
انہوں نے سنت ہے، انہوں نے اسوا اور یہ حکمت ہے کہ اگر ہر سال ہر حالت ان جلوس برآمد نہ ہون، ان مجلساں برپا نہ ہون اور اس واقعہ بار بار دہرایا نہ ونجے تو یہ واقعہ ختم ہوئے۔ بڑے ہی اچھے انداز وچ قبلہ سید علی زیگم حمدانی صاحب نے آزاداری دا فلسفہ بیان کیتا کہ اگر آزاداری دی محافل مجالس ماتمی جلوساں دا اہتمام نہ ہوئے تو سارا زمانہ امام حسین علیہ السلام دا قاتل نظر آوے، چونکہ جڑے غم دا اہتمام کردے نے وہ امام حسین علیہ السلام نال اپنی محبت تے عقیدت دا اظہار کردے نے، اور جڑے اس غم دیاں محافلاں نو روک دے نے، مجالس نو روک دے نے، انہاں دا تعلق یقینی طور تے دوسرے طبقے نال ہے۔ اس واسطے آزاداری دا فلسفہ پروگرام اگے ودے گا۔ میں علامہ ڈاکٹر امجد حسین الوی صاحب وال لاواں گا اور یہ پوچھنا چاہواں گا قبلہ تسی چونکہ مضمون بہت وسیع ہے، کئی اسی اشرے اور کئی گھنٹیاں دے پروگرام کریے تاں بھی یہ مضمون کور نہیں ہو سکتا۔ تواڈے کول مختصر نے پوچھنا چاہواں گا کہ کربلا دا واقعہ رونما ہون تو پہلے اور بعد دے کچھ واقعات اپنے انداز وچ بیان کرو، پہلے دے واقعات اور بعد دے واقعات۔ لیکن حمدانی صاحب نے ایک بڑی وڈی گل جڑی ہے وہ تھوڑی جی کر دیتی، وہ میں ضروری سمجھنا دے کرنا جی وقت دی محدود وقت وچ اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم، قرآن پاک دی مقدس آیت جڑی انہوں نے پڑھی ہے کہ یزید نے اس آیت دا سہارا لے کے یا یزیدی مولویاں نے اس دور دے علماء نے اس آیت دا سہارا لے کے کہ اللہ نے کہا کہ وقت دے حاکم دی اطاعت کرو، یزیدی فکر نے جس طرح فرما رہے نے، تو گزارش ہے کہ میں یہ کہنا چاہ رہا کہ جیڑے اج بھی یزید دے حمایتی دنیا تے نظر آتے ہیں، اور اسی دیکھا کہ کچھ میڈیا تے یزید نو امیر المومنین رضی اللہ تک بھی کیا گیا، تو میں کہنا چاہنا کہ پھر تو چاہیے کہ دنیا چ کسی بھی حاکم دے خلاف احتجاج نہ ہوئے۔ تو میرا خیال ہے کہ اس وقت پاکستان جو کچھ ہو رہا ہے، میں سیاسی پروگرام نہیں کہ میں کوئی سیاسی گل کراں، تو بطریق آسن میری گل سمجھ آ جانی چاہیے کہ اگر اس آیت دا مطلب اول الامر دا مطلب حاکم ہی ہے، وقت دا حاکم، تو پھر پاکستان سارے آرام نہ بہ جانا چاہیے، پھر کسی بھی دور نہ کسی ڈکٹیٹر دے مقابلے نہ کسی جمہوری بندے دے مقابلے سامنے نہیں آنا چاہیے۔ لیکن اسی ویکھنے کہ سب تو اگے علماء کرام نظر آ رہے ہوندے نے حکمرانوں دے خلاف سڑکاں تے احتجاج کرتے ہوئے، انہوں نے پوچھیے بھی اول الامر دی اطاعت کرنی ہے، تو پھر سارے علماء متفقہ کہندے نے کہ او دی اطاعت کرنی جڑا حق تے چل رہا ہوئے، جڑا حق تے نہ چل رہا ہوئے ظالم دی اطاعت نہیں کرنی چاہیے۔ تو میرا خیال یزید تو بڑا ظالم کو نہیں، جناب دا سوال ہے ایک فکرہ واقع کربلا تو پہلے دا تو ایک بات دا میں دسنا چاہ رہا کہ واقع کربلا تو پہلے یہ حالات بنائے جا رہے سن کہ جڑی اینی محنت کی تھی آقا دو جہاں نے طائف دی وادی پتھر کھا کے لو لوہان ہو گئے، تے او جڑیاں سٹیاں گئیاں سرکار تے مجنون کیا گیا سرکار نو، لیکن سرکار نے وہ ساریاں محنتاں جڑیاں کیتیاں سی او دے نتیجے جڑا حق پہنچایا سی دین، وہ واقع کربلا تو تھوڑا عرصہ پہلوں دی گل ہے، یعنی یزید تے تخت تے بہندے ہیں شراب جائز ہوندی جا رہی سی، بھیناں نال شادی کرنا بھی جائز ہوندا جا رہا سی، پھپھیاں نال بھی، لیکن واقع کربلا تو بعد پھر کی ہویا ہے کہ شراب اج بھی پیتی جاندی ہے، لیکن شراب چھپ کے تے گناہ سمجھ کے پیتی جاندی ہے، لک کے پیتی جاندی ہے، قتل اج بھی ہوندے نے، ظلم اج بھی ہوندے نے، لیکن ظلم کرن والا اپنے آپ نو ظاہر نہیں کردا، لیکن اگر یزیدی دور قائم رہندا اور حسین قربانی نہ دیندے تو لوگاں شراب چونک فخر نہ پینی سی کہ عبادت ہے، لوگاں نے قتل کر کے یہ کہنا سی بھی یہ بڑا چنگا کام ہے کیونکہ یزید نے حکم فرمایا سی، لیکن حسین نے نکے نکے بچے قربان کر کے ثابت کر دیتا کہ میرے نانے دا دین قیامت تک چلے گا۔ واہ ماشاءاللہ، بڑے اچھے انداز وچ واقع کربلا تو پہلے اور بعد دے واقعات مختصراً بیان کیتے علامہ ڈاکٹر امجد حسین الوی صاحب نے۔ میں پروگرام دے آخر وچ اس تو پہلے کہ اسلام دا سلسلہ آگے ودے میں چند اشعار پیش کرنا چاہواں گا کہ آقا حسین مظلوم کربلا کون ہستی ہے، قدم قدم پہ نیا معجزہ دکھاتا ہے، میرا حسین ہر بشر کو آزماتا ہے، وہ کربلا کے جہاں ظلمتوں کا ڈیرا تھا اسی کی خاک کو یہ کہکشاں بناتا ہے، اسی کی خاک کو یہ کہکشاں بناتا ہے، اور یہی نشاں ہیں جو فردوس کی ضمانت ہیں، سخی کا ماتمی سینے پہ جو سجاتا ہے، سخی کا ماتمی سینے پہ جو سجاتا ہے، اور یہ حادثات مجھے کب کے کھا گئے ہوتے،
कोई तो है जो मुझे हर जगह बचाता है, कोई तो है जो मुझे हर जगह बचाता है, और जहाँ के कोई तो है जो मुझे हर जगह बचाता है, और जहाँ के सारे यजीदों को ये खबर कर दो मेरे अब्बास का पंजा नज़र तो आता है। जहाँ के सारे यजीदों को ये खबर कर दो मेरे अब्बास का पंजा नज़र तो आता है, और गमे दौरां हमें मगमूम ही नहीं करता, गमे शब्बीर हमें हौसला दिलाता है, गमे शब्बीर हमें हौसला दिलाता है। और हुसैनियत में शर्त ही नहीं है मजहब की, हुसैन बाज़मीर ज़हन में समाता है। और तकी अब्बास मदहा खान नबी की इतरत का उसी का गा रहा है जिसका दिया खाता है। प्रोग्राम दे आखिर विच मैं दरख्वास्त करांगा अपने इंतहाई वाजिबुल इहतराम दो साथी जेड़े सलाम पेश करनगे, ज़ाकिर ज़फ़र अब्बास और ज़ाकिर जुल्फ़कार अली। टुरिया बस दे नान के शायर विचों ते कौनैन दा नेक नवाबे, टुरी हसन दी जाते आन दी मारी, सफर को समझे सवाबे ते पिया उमर बनी दा चन रोंदा है, शबीर दी पकड़ रकाबे, चानोडी दा जदा पुत्र टुरी चुप करके सैण रुबावे, तौहीद मिजाज मुसाफिरां दा थे वतनों पूर तैयारे, ते शबीर दे सफर ने चा कीती वो ते अब्बास दी मां भी मारे, कूच दे आखिरी वक़्त ताईं थी गई ज़ैनब लाचारे, ते रहिए लभदी पेकियां गलियां चो कोई मां दा रिश्ता दारे, सामान बंधी दे देखाइयां विच वेड़े अपनी मां दे, ते पे वारो वारी हाय वो बंद थींदन मेरे पेकियां दे दर आदे, सैना दी मैं पल्लू छंडक के टुरी वेंदियां, तेरे कोल रवे औलादे, नाम खुदा दे मैं कुंडे चा इजाजत लगी वञा मैं भी नाल भिड़ा दे, बीबी आदि है ते मैं बहू वाले दा हाय मोडे दा पईयां हलदियां इन दीवारां, आसार तेरे मैं को नजर आंदे न ताहीं लुड़ पैनी रे हजारा, ते तै तन्हा वंजणा शाम दे विच रते रुलना विच दरबारां, ते कु शाम दियां औरतां ए पुछना है वो किन गए हन वीर 18 ए चादर है तेरी अमड़ी दी ते जेड़ी मैं कुआण विखावे, शाला चादर नसीब होवी वदी खुशियां नाल हंडावे, ते मता लुटी वनी विच जंगलां दे को कोशिश नाल बचावे, शाम दे विच मेरे चाचे जाई मुंह वाला नाल लुकावे।